مطلقم دمرا شوچ اس مال چلن جن راکئی لکدی زما سر ٹھکان جنگئی وے سمش گوڑی مو پیڑے چجے بدل ماتکم پریک دا نیکا ویس پنالو نہ وہل نو چند خانم خپیو چتے کڑے چ منگلے موہا دت پتہ نشتا چ زمون انیک باڈی بیلڈر دے او دورز دڑے سلا جیت خوری اس ہوے پ میدان نیک پتہ لگی وا